کوئی آنے کے لیے تیار ہے دین کی طرف؟ بتائیں، پاکستان میں یا پوری دنیا میں مسلمان دین کی طرف واپس آنا چاہتے ہیں؟ نہیں آنا چاہتے۔ ہاں جی، یہ کیا، کون سا دین ہے روڈ بند کرنا؟ اج تے کوئی نہیں بولے گا نا۔ ساڈے واسطے سارے مفتی بنے ہوندے نیں۔ یہ کون سا دین ہے جی؟ خاکے باہر بنتے ہیں، آپ احتجاج یہاں کرتے ہیں۔ تے ہن انہاں نوں وی کہو نا، آپ احتجاج یہاں کیوں کر رہے ہیں؟ جیویں سانوں کہندے نیں، یہ کون سا دین ہے جی؟ میری گاڑی پھنس گئی۔ سب غنڈہ گردیاں اسلام کے خلاف، سارے ان کی ذہنیت تیار کی گئی ہے۔ چاہ ویچن والا مودی ٹرمپ نال مل گیا، جیویں مسخرے دو شیطان ملدے نیں۔ قرآن نے وی تے انہاں نوں شیطان کہیا، الذین آمنوا یقاتلون فی سبیل اللہ، مومن وہ ہیں جو اللہ کے راستے میں لڑتے ہیں۔ فرمایا کافر جو ہے وہ شیطان کے راستے میں لڑتے ہیں۔ اللہ نے مسلمانوں کو قیامت تک حکم دیا، اے شیطان دے یاراں نوں وڈھ کے رکھ دیو۔ کافر شیطان دیاں جتنیاں وی چالاں تے مکر و فریب ہن، اللہ رب العالمین انہیں تار عنکبوت کی طرح ختم کر دے۔ اے تار عنکبوت وی انہاں نوں سمجھانا پینا ہے، مکڑی دا جالا نہیں ہوندا۔ اللہ نے فرمایا ساری دنیا وچ او جیہڑے گھر بندے نیں نا، ساریاں توں کمزور ترین گھر جیہڑا او مکڑی دا گھر ہے، جالا۔ ہاں جی، اینوں مکھی وی توڑ کے نکل جاندی۔ اللہ نے فرمایا کہ اے جیہڑے شیطان دے یار ہن، انہاں دے جتنے وی مکر و فریب ہن، لیکن اس کے لیے پہلی شرط ہے کہ اللہ رسول پر بندے کو یقین تو ہو نا۔ تسی تاں اسلام دا ناں نہیں لین دیندے۔ اے اعلان کرو نا جہاد دا۔